حاضری دا آغاز کریساں کہ اے نمادھا کوئی مقام ڈیویں توں، اے نمادھا کوئی مقام ڈیویں توں، نہ زر و دولت تمام ڈیویں توں۔ جے کہیں دا حسن اخلاق ڈیکھیں تاں ول اوندی ماں کوں سلام ڈیویں توں۔ بھائی جان، اساں ہیں تاں سہی پر ہوون دا کوئی آپ نوں وی اعتبار نسے۔ اساں ہیں تاں سہی پر ہوون دا کوئی آپ نوں اعتبار نسے۔ حبدار نہ عترت کوئی آکھے جڈاں دھرتی دے غمخوار نسے۔ اور جیہڑا مرن دے بعد وی بچیا رہے، اساں اینجھا کوئی کردار نسے۔ او سر زندگی ویل لکاونی ہا، کیتا پیار دا کاروبار نسے۔ اور اساں کوڑ دے ہاسے ہسدے رہے، کدی سچ مچ ہس نہ سگے۔ سائے وسن دی کوشش کیتیاں وی، افسوس جو وس نہ سگے۔ اور اساں عترت پیڑاں اندر دیاں کسے بشر نوں دس نہ سگے۔ دھنگی نال کسے دے اج تونی اساں کملے رس نہ سگے۔ آخری شعر کہ جتھاں کوئی نہ پکرے وسن کوں جا، غستان انسان دے کم آندا اے۔ جتھاں کوئی نہ پکرے وسن کوں جا، غستان انسان دے کم آندا اے۔ سر ڈتیاں عترت سدھ ڈھیوے، نقصان انسان دے کم آندا اے۔ تے ڈھلی رت وچ مخلص چھوڑ ونجن، ارمان انسان دے کم آندا اے۔ یار منہ منہ دی سکھنی گال ہے جو انسان انسان دے کم آندا اے۔ والسلام۔